وہ نیویں ہو کے نہیں اچھے ہو کے یار دیاں راواں ویکھدے نے تے انہاں نوں پھر بھی تسلی نہیں ہوندی تے بابا جی وڈیاں چوک کے نا پباں پار اچھے ہو کے ویکھدے نے یار کدھروں دوروں ہی نظر ہی آ جائے محبوب کدھروں دوروں ہی نظر ہی آؤ دم دم جان لبا تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہن آوے کدھروں واہ سجن دی تسی بول دے نہیں سبحان اللہ نہیں تے گل ہور دی ہور ہو جاوے یہ بھی میں پتا تسی مست ہو گئے پر شیخ سادی فرماتے نے اونٹ مست یا ہوئے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے عشق رسول جی بولی جو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے رستہ یوڈی کان میں دل بر اپنے محل سے چڑھی کے جس ویلے دل کالی پاوے کہ میں روائیں در بڑھ کے نوجوانوں مدینے والے اڈیکاں پہ کر لے اچھیاں جگہ دے کھلو کے اڈیاں چکے پپا پاور کھلو دے نالے اڈیکاں کر دے نالے آوازاں مار دے نالے عرضاں پہ کر دے محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں کہ تو بہجواں دے بجے چلے تو آویں در گجرات جائیے نا کہ اتنے ایک دربار ہے بابا کاواں والی سرکار حضرت بابا کرم الہی المعروف بابا کاواں والی سرکار ساری زندگی بابے کاواں نال پیار کیتا آج بھی دربار تے ہر پاسے کاں ہی کاں نظر آنے کسے پوچھا سی بابا جی لوگ توتے پال دینے کبوتر پال دینے مور پال دینے چڑیا پال دینے سونے سونے پرندے ایک کالے رنگ دا کوا ادھے نال بھی کدے کسے پیار کیتا ہے آپ نے فرمایا پیار تے نو کوئی نہیں کردا پر میں اس تو کرنا سنے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء فرماتے نے کوے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے آپ فرماتے نے میرا دل کردا میں انہاں نو پیار کرے میرے بنیرے تے بیٹھے رہن اور کسے دن میرے بنیرے او بھی کھاں آ کے بیٹھ جاوے جن نے محمد دی زیارت کیتی ہوئے اڈیکاں والے دے رنگ ہی وکھرے او نہ کاواں نال بھی پیار کر دے ہو سکدے نے یار ہی لکھیا ہوئے جب میں اس پینڈے پہ گیا میں نے پھر وقت درکار ہے جب میں تانوں ہجر دے پینڈے پا لیا تھے بس یاد رکھے اڈیکاں لا کے رکھیا کرو کدے تے سائیں آئے جان گیا او جدی گلی چ بیٹھ جائیے کدے تے گزردا نا کوئی بندہ جاندا ہوئے تے اونوں اوئے کہہ کے بولائیے نا اوئے تو مڑ کے ویکھدا اج نبی نو بھی اوئے کہہ دیو بھی مڑ کے ویکھدا کدھر مینوں تے نہیں بلایا تے جے اج نبی نو بھی اوئے کہہ کے بلا دیو مڑ کے ویکھدا تے جے حضور نو واضح مار دے رہی ہے تے حضور نہیں کدے مڑ کے ویکھدا میرے غلام نے مینوں بلایا کنڈا کھڑکاندے رہی ہے کدے کھل نہیں جاندا اڈیکاں لگا کے رکھیا کرو رات نو سون لگے درود شریف پڑھ کے حضور دی اڈیک رکھ کے سویا کرو پھر ویکھو کدے تے رات آوے گی نا تو آکھیں گا میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے خواب جاوے کملی والا پھر کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے مدینے والے اڈیک لا کے بیٹھے تے جے اڈیک دا رنگ دیواں تے حضرت ہود علیہ السلام دے دور تے امام غزالی فرماندے نے ایک نوجوان سی دا نام سی یہودا انہیں کتاباں وچ پڑھیا کہ رب دا نبی ہونا یوسف حسن دی نگری دا تاجدار انہیں عرض کیتی مینوں موت نہ دیویں جب تک میں یوسف نہ ویکھ لواں اللہ فرما او کنویں چ جا کے آرام کر او کنویں چ بیٹھ کے اللہ اللہ کرنی شروع کیتی تے 1200 سال گزر گئے 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے تے آپ دے بھائیاں رسی نہ بند کے جدو کنویں چ لٹکا کے رسی کٹ دیتی نا تے حضرت یوسف کنویں دے پانی وال جا رہے تے آپ پانی دے قریب پہنچے تے جبریل نے تخت جنت دا لیا کے قدماں دے نیچے بچھایا حضرت یوسف کنویں چ جا کے تخت تے بیٹھ گئے او یہودا بھی کنویں دی دیوار چوں نکل کے نا تے حضرت یوسف دے تخت تے آ کے بیٹھ گیا آپ بڑی حیرت نال دے ول ویکھ کے فرماندے نے مینوں تے ویراں سٹیا تو کتھوں آیا
ہاتھ جوڑ کے کہنے لگا 1200 سال گزر گئے تیریاں اڈیکاں کھوچ کر دیاں تے ویراں دا گلا نہ کر تینوں کھوچ ویراں نہیں سٹیا تینوں کھوچ میریاں اڈیکاں لے کے آئیاں پتہ چلیا اڈیکاں سچیاں ہوں تے ماہی چل کے بوئے آ جان گے اڈیکاں رکھ کے سویا کدے تے سائیں آمن گئے ادھر مدینے والے انتظار کر رہے تھے ادھر صدیق میرے نبی نو لے کے آگے جدو قریب آئے تے رولا پہ گیا کملی والے آگے جا رسول اللہ جا رسول اللہ جا رسول اللہ حضور آگے سارے مدینے والے ویکھ رہے کیڑے نے حضور تو کہ مدینے والے ویکھیا نہیں سی نا سرکار نے اس تو پہلے حضور کیڑے نے ہن سیرت نگار لکھ دے نے کہ دو آ رہے لوگاں نو پتہ نہ لگے دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا ٹور ایک جیسی نشست ایک جیسی برخاست ایک جیسی آواز ایک جیسی ان لوگوں کو پتہ نہ لگی ابو بکر کیڑا تے نبی کیڑا ہے کوئی ابو بکر دے قدم چومے تے کوئی نبی دے قدم چومے پتہ نہ لگے ہونے نہ جو نبی کیڑا ہے باکر پر والے تسی آکھو گے اسی صاحب انہوں نے پتہ کیوں نہیں سی چلدا میں تانوں آخر تے تصوف دا آخری نقطہ سمجھاواں تے عشق دی رمز سمجھا جاواں میرے مجدد پاک رضی اللہ تعالی سارے نقشبندیاں دے امام مجددیاں دے امام حضرت امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالی دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او خواجہ باقی باللہ جنہ دے مرید نے پوچھا حضور تو آنا نا باقی باللہ تے اے باقی کنو کہہ دینے تے فانی کنو کہہ دینے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا وے ادھ کل پوچھ لمیں تے نالے فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جب خواجہ باقی باللہ دے جنازے دیا صفحہ درست ہوئیاں تے ایک سواری تے سوار آیا او دے چہرے تے نقابے سواری تو اتریا جنازہ پڑھایا تے ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی دل لاجی پالا اے جان دیوار دسیا جائے باقی کنو یا آخدے نے پھانی کنو کہندے نہیں انہیں اپنے چہرے سے نقاب ہٹایا مرید میں کی حیران رہ گیا جدا جنازہ پڑھیا وہ بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا وہ بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے پھانی آ پہ آئی باقی آ پہ آ جاندہ پھانی آ پہ آئی تے باقی آ پہ آ جاندہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او خواجہ باقی باللہ دے گھر مہمان آگے تے گھر کھامن لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان روٹیاں بیچ دا نان بائی انہوں خیال آیا فقیر دے موے مہمان زیادہ آگے تے بابا جی کی کھلان گے انہیں روٹیاں دا طباق بھر کے نا تے نال تھوڑا جا نہاری بنا کے نا سالن تے ان نان تے روٹیاں تے ان نہاری دا سالن بابا جی دے گھر بھیجیا خواجہ باقی باللہ ان نان تے روٹیاں تے نہاری وہ سارا کچھ مہمانہ نو کھلایا مہمان چلے گئے تے آپ اٹھ کے تندور والے دی دکان تے آگئے تے انہوں فرما دینے آج میری تے بڑی لاج رکھیا تے آج میں تیرے تے بڑا راضی آج مانگ جو مانگنا ہے وہ درویش نہ پیار کرنے والوں نے عرض کی تھی لاجپال دعا کرے آجے بس توڑیاں دعاواں دی ضرورت ہے آپ نے فرمایا چلیا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں عرض کی تھی لاجپال دعا کرے آجے فرمایا چلیا فقیر دی موجی کو جو مانگ لے اتے ہو گیا صدہ تو کہنے لگا میں لگا جب مانگن فرمایا مانگ انہیں کہا جی میں مانگن لگا فرمایا مانگنا تو کہنے لگا کچھ دینا جے تو منو بھی باقی باللہ بنا دیو فرمایا بندے دا پتر باقی باللہ بننا کو سوکھا کر فرمایا میری زندگی دیا راتا مسلح تے گزر گئی انہیں عرض کی تھی سونے میں سونے کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا تے تیرے جا کریم میں بکھیا کوئی نہیں ہن لبا چکڑ دیا جے کہ مانگ ہن میں مانگیا تے دیو خواجہ باقی باللہ اس تندور والے نو پکڑے تے حجرے چلے گئے تے دروازہ بند کر لیا 3 دن دروازہ بند رہا تے اللہ ہودیاں صداواں ہوندیاں رہیاں 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ چلے باقی باللہ کیڑا ہے تے تندور والا کیڑا ہے بس ایک ہی نشانی ہے تندور والا بے ہوش ہے تے باقی باللہ ہوش ہے کیونکہ تندور والے کو باقی باللہ بن کے اور رحمتاں برداشت نہ ہویاں جڑیاں رب ہر ویلے باقی باللہ تے برساندا ہے باقر پور والے پتہ لگے دن رات باقی باللہ نال گزارے باقی باللہ بن جاندا ہے ابو بکر غار جتنے رات